ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم یا الہ العالمین یا رب العالمین یا ارحم الراحمین، میرے مالک و خالق، میرے پروردگار، مالک لم یزل، مالک عز و سما، یا حی یا قیوم برحمتک استغیث، یا حنان یا منان یا لطیف یا ستار یا غفار، یا الہ العالمین جو کلام پاک اساں پڑھی ہے اور جو کلام پاک احباب محفل نے پڑھ کے میرے مل کیتا، من جملہ کلام پاک نو، من جملہ طعام پاک نو میرے کریم رب اپنی بلند بارگاہ ربوبیت اندر مقام شرف قبولیت عطا فرما۔ پاک کلام شریف دے ثواب، ذکر اذکار دے ثواب، قرآن پاک دی تلاوت و واعظ و نصیحت دے ثواب، نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ رسالت مآب دے اندر تحفتاً ہدیتاً عقیدتاً ادباً و احتراماً کلام پاک دے ثواب اساں پیش کرنے ہیں، میرے مالک منظور و مقبول فرما۔ آمین۔ آقا نامدار حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم آپ دے وسیلہ جمیلہ دے نال، آپ دے والدین کریمین طیبین طاہرین، آپ دی اہل بیت و اطہار، آپ دی ازواج مطہرات، آپ دے اصحاب علیہم رضوان دے پاکیزہ روحانوں پاک کلام شریف دے ثواب اساں پیش کرنے ہیں، میرے مالک منظور و مقبول فرما۔ آمین۔ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم آپ دے وسیلہ جمیلہ دے نال تمام انبیاء علیہ السلام، تمام شہداء کرام، تمام صالحین کرام، تمام اولیاء اللہ، تمام مومنین مومنات، تمام مسلمین مسلمات، جتنے بھی حضرات اصحال ثواب دی محفل پاک دے اندر تشریف لائے، تمام دے عزیز و اقارب، تمام دے والدین جو اس دار فانی تو رحلت فرما گئے، تمامی دی روحانوں پاک کلام شریف دے ثواب اساں پیش کرنے ہیں، میرے مالک منظور و مقبول فرما۔ پاک کلام شریف دے ثواب، قرآن پاک دے ختم شریف دے ثواب، خصوص بالخصوص بھائی حاجی سعید صاحب دے بیٹے محمد عمیر صاحب مرحوم دے روحانوں ثواب پیش کرنے ہیں، میرے مالک منظور و مقبول فرما۔ یا الہ العالمین اپنے رحمتاں دے توفیل اللہ مرحوم دی کامل بخشش و مغفرت فرما، اپنے رحمتاں دے توفیل اللہ پاک مرحوم دے درجات بلند فرما، آخرت دے تمام منازل آسان فرما، اللہ آخرت دے تمام منازل آسان فرما، دن قیامت نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی مرحوم نو شفاعت کبریٰ تو سرفراز فرما، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخرت دے اندر معیت نصیب فرما۔ یا الہ العالمین مقام علیین دے اندر ساڑے عزیز نو مقام خاص عطا فرما۔ یا الہ العالمین پسماندگان نو صبر جمیل عطا فرما، بالخصوص انہاں دے والدین کو، انہاں دے بھائیاں نو، اہل خانہ نو صبر جمیل عطا فرما، اجر جزیل عطا فرما۔ اللہ شہداء کربلا دے توفیل، اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم دے عظیم قربانی اور شہادتاں دے توفیل اللہ پاک ساڈیاں دعاواں اپنی بلند بارگاہ وچ قبول فرما۔ تیرے بندے تیری رضا دی خاطر، تیرے بندے دی مغفرت دا سوال تیری بلند بارگاہ کردے ہیں، اللہ ساڈے اٹھے ہوئے ہاتھ پھیلے ہوئے دامن اپنی بارگاہ وچ قبول فرما۔ یا الہ العالمین عالم اسلام دے خیر فرما، سرکار دے ساری امت نو اپنے حفظ و امان عطا فرما، مسلمانوں نو آپس دے اندر بھائی چارہ اخوت نصیب فرما۔ یا الہ العالمین غزہ کشمیر ایران دے مظلوم مسلمانہ دی مدد فرما، پاکستان دی حفاظت فرما۔ یا الہ العالمین پاکستان دے سرحداں دی حفاظت فرما، پاکستان دے افواج و عوام دی حفاظت فرما۔ اللہم اغفر لنا قبل الموت وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد وسلم اجمعین۔